یا بنی اذهبوا فتحسسوا من یوسف واخیہ۔ او میرے پترو مصر وت ویندے پیو گلا گھنن واسطے، تساں اتھوں کنان تو ٹرسو مصر تک بہت سارا راہ رائے تے شہر بھی آسن، بڑے بڑے شہر آسن، نکے نکے دیہات آسن، ٹھوکاں ڈھلاں بھی آسن، جنگل تے فضاواں تے صحراواں بھی آسن۔ انج کرائے یا بنی اذهبوا فتحسسوا من یوسف واخیہ۔ بیندیاں بیندیاں رائے تے شہراں تے دیہاتاں تے جنگلاں تے صحراواں وچ مینے پردیسی یوسف نو تکے دے ونجائے، مت میرا پتر لب پوے۔ جدائیاں بڑیاں اوکھیاں ہوندیاں نے مسلمانوں، بہت اوکھیاں ہوندیاں نے۔ پتر آکھن لگے ابا اتنا عرصہ گزر گیا، یوسف نو گیا اتھوں، اج تک تو یوسف یوسف پیا کریندا ہے۔ فرما دے نے میرے پترو لا تیأسوا من روح اللہ فإنه لا ييأس من روح الله إلا القوم الكافرون۔ اور میرے پترو اللہ دی رحمت کو لو کدے مایوس نہ ہوائے، اس دی رحمت کو لو مایوس نہ خالی کافر تھیندا ہے، مسلمان کدے اللہ دی رحمت تو مایوس نہیں تھی۔